حضرت گرامی جناب محترم قاری تجمل حسین صاحب حضور سید عالم جانے جانا صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں اپنی محبتوں کے پھول نشاور فرما رہے تھے، اور آپ نے جیسا کہ ارشاد فرمایا کہ فقیر ابن فقیر پیر طریقت رہنمائے شریعت گلے گلشنے میرا شریف حضرت قبلہ پیر محمد فاروق احمد صاحب مہروی دامت برکاتہم قدسیہ علالت کے باعث آپ تشریف نہیں لا سکے۔ ہم دعا گو ہیں قبلہ پیر صاحب کے لیے کہ اللہ رب العزت ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے میں قبلہ پیر صاحب کو صحت و تندرستی کے ساتھ عمر خضر عطا فرمائے۔ اور کچھ دوست اس بات میں ناراض ہو جاتے ہیں کہ فلاں نہیں پہنچا۔ دیکھیں ہم بھی گوشت پوست کے انسان ہیں، یقین مانے زور ہمارا ضرور لگتا ہے اور اپنی اپنی صلاحیتیں ہوتی ہیں، لیکن ہیں ہم گوشت پوست کے انسان۔ تے ساڈا بھی نکا جا خاندان تے برادری ہے، تے ساڈے نال بھی مرن جین لگا ہے، ٹھیک نا؟ تے اگر کدھرے ہو جائے نا تے حضور دے غلاماں نوں کھلے دل دا مالک ہونا چاہیے۔ ذرا محبت نال کو سبحان اللہ۔ تے رولا یہ بڑا ہے کہ ساڈے اوتے فوراً یہ بھی لا دیتا جاندہ جی فلانی جگہ تو کوئی چنگا معاملہ ہو گیا تو اتھے ٹر گئے۔ ایسا نہیں ہوتا، واللہ ایسا نہیں ہوتا۔ کوئی جی ٹھیک ہو گیا، تو اس لیے اپنے دلوں کو بڑا رکھیں اور آج کی محفل میں یہی نیت کر کے چلے جائیں۔ ہر محفل میں ایک چنگا کام ہونا چاہیے نا، آج کی محفل میں یہی نیت کر کے چلے جائیں کہ جناب اگر ایسا کوئی معاملہ ہو گیا تو ہم بغیر تحقیق کے اس کے اوپر الزام نہیں لگائیں گے انشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ تمامی احباب تشریف رکھیں اور باہر جتنے دوست کھڑے ہیں ان سے گزارش ہے کہ فوراً پنڈال میں تشریف لیں۔ ہمارے معزز مہمان خطیب آپ ان کے سٹیج ہو چکے ہیں، دو ضروری اعلان سماعت فرمائیے بڑی جلدی کے ساتھ۔ 13 دسمبر بروز اتوار دن 10 بجے سے نماز عصر تک جامع مسجد مہریہ غوثیہ موگلہ کے اندر عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم منعقد ہوگی، جس میں خصوصی خطاب حضرت علامہ جعفر الدین قریشی صاحب ملتان اور حضرت علامہ گل محمد سیالوی صاحب آپ کا خطاب ہوگا۔ تمامی احباب سے گزارش ہے کہ اس محفل میں خود بھی تشریف لائیں، اپنے دوستوں کو بھی دعوت پیش کریں۔ اور دوسرا اعلان 17 دسمبر بروز جمعرات دن 10 بجے تک دن 1 بجے تک پیر سید تنویر الحسن شاہ صاحب گیلانی رحمۃ اللہ علیہ کے سال ثواب کے لیے سلسلہ چیلم شریف محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم و دعائیہ تقریب منعقد ہوگی استانہ علیہ مکھٹ شریف میں۔ تمام دوستوں کو گزارش ہے کہ آپ خود بھی تشریف لائیں، اپنے دوستوں کو بھی دعوت پیش کریں۔ انتظامیہ کے حکم پہ میری آج کی آخری حاضری 3 سے 4 منٹ کے اندر میں نے قبلہ علامہ صاحب کے حوالے مائک کر دینا ہے۔ اس کلام کا حکم ہے مجھے، یہ بات کس قدر حسین جو کہہ گئے معین الدین، دین کی پناہ حسین ہے ایسا بادشاہ، جن جن کا بادشاہ حسین ہے ذرا دونوں ہاتھوں کو بلند کر کے صدا کو بلند کریں، حسین ہے ایسا بادشاہ، ایسا بادشاہ، ایسا بادشاہ۔ میرے مولا نے اٹھے ہوئے ہاتھوں کی لاج رکھ لے، جس نے مولا حسین کے نام پہ اپنے ہاتھ کو بلند کیا، اپنی آوازوں کا نذرانہ پیش کیا۔ مولا غیر کی ٹھوکر سے بچانا، فقط اپنے در کا محتاج رکھنا، ایسا بادشاہ، ایسا بادشاہ، ایسا بادشاہ۔ سنیے، کبھی محمد کی میم لکھنا، کبھی علی کی بھی عین پڑھنا، کبھی رسالت کا ناز لکھنا، کبھی شاہ مشرقین پڑھنا۔ میں حسن کے سارے زاویوں کو حسین میں تلاش کرتا ہوں، اکثر میرا عقیدہ سب بن گیا ہے حسین لکھنا حسین پڑھنا۔ ارے کون حسین؟ ذرا جو دل سے یہ کہا بتا کہ کیا حسین ہے، صدا یہ آئی جان لے، صدا صدا حسین ہے، بشر سے جل بشیر تک بتا میں کتنے نام لوں، بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے، یہ جتنے با کمال ہیں سبھی کے سب مثال ہیں، کوئی نہیں حسین سا، حسین سا حسین ہے۔ نہ جب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، اب اس سے بڑھ کے جیت گیا، یزید تھا حسین ہے، یزید تھا حسین ہے، حسین مٹ سکے یہ ہر یزید کی تھی آرزو، یزید مر گیا مگر جگہ جگہ حسین ہے، یزید مر گیا مگر جگہ جگہ حسین ہے۔ ارے گلشن رسول کا حسین ایک پھول ہے، باپ ہے بھوتراب اور ماں
ماں بطول ہے، غموں سے بھی چور ہے، درد سے نڈھال ہے، دل سے آج مٹ چلا حسین کا خیال ہے، اسی لیے تو قوم پر زوال ہی زوال ہے، حسین پاک باز ہے، خدا کو اس پہ ناز ہے، محبت حسین تو نماز ہی نماز ہے، حسین نور عین ہے، حسین دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس۔ قبلہ سیلوی صاحب یہ مولا حسین کے بڑے خوبصورت غلام تشریف فرما ہیں اور سٹیج سے صدا آئے گی بس، اور جو در حسین سے خیرات لینے بیٹھے نا سینے کو چیر کے دونوں ہاتھوں کو بلند کر کے اس کی صدا ہوگی حسین ہے، حسین نور عین ہے، حسین دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس، حسین بس، حسین بس، حسین بس، حسین بس۔ اللہ آپ کے ذوق کو سلامت رکھے، آپ کی بھرپور محبتوں میں، لیکن اس سے قبل ضروری لحان سمال فرن ڈھوک ڈالی کے اندر مرخہ 5 دسمبر بعد از نماز مغرب محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم منعقد ہوگی، جس میں حضرت علامہ الحاج لیاقت علی فریدی صاحب ساہیوال سے آپ کا خطاب ہوگا۔ تمامی احباب تشریف لائیں، اپنے دوستوں کو بھی دعوت دیں، آپ کی بھرپور محبتوں میں، بھرپور نعروں کی گونج میں نہایت ادب کے ساتھ درخواست گزار ہوں عالمی مبلغ اسلام شہباز اقلیم خطابت ترجمان مسلک اہل سنت رونق و زینت محافل اہل سنت حضرت علامہ مولانا عبدالغفار صاحب سیالوی دامت برکاتم قدسیہ گجرانوالہ سے ہمارے معزز مہمان تشریف لائیں اور اپنے خطاب لاجواب سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ نعرہ تکبیر۔ یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے۔ ذرا حسینی ایمان کے ساتھ ایسی محبت کے ساتھ نعرہ لگائیں کہ یہ پورا علاقہ حضور کے غلاموں کی صداؤں سے گونج پڑے۔ نعرہ تکبیر، دو ہاتھ چاہ کے سینے دا زور لگے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ دعا کرنا مولا جی دی آواز سب تو بلند، جی دی ہاتھوں سب تو اچھے، محفل چجائے کر اکنو بند کرے نیند سے سونا خواب چاہ جائے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ میرا خدا جس سے وجہ کمال دیتا ہے اسے بطول کی چوکٹ پہ ڈال دیتا ہے۔ ارے پرکھنا ہو کسی کو یا علی کہہ دو، یہ وہ عمل ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ نعرہ حیدری، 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 نعرہ حیدری۔ اور آ گیا وہ نعرہ جو ہے آج کی محفل کا موضوع۔ اب میں یہ نہیں کہتا کہ فلاں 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 لگائے گے نعرہ، میں یہ کہتا ہوں کہ جس کے اوپر حضور کا جتنا کرم ہے نا اور جس کو بابے سے جتنا پیار ہے، اب احمد بھائی آپ آڈیو نہیں چلائیں گے، اب حضور کے غلاموں کی صدا میں نے سننی ہے، پورے ایمان کی طاقت کے ساتھ دونوں ہاتھوں کو بلند کر کے لبیک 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 یا رسول اللہ، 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان إن
الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود و سلام الصلاة جنہوں جیڑا درود و سلام آؤندہ ہے باواز بلند پڑھ لو ذرا 2-3 مرتبہ صلاة والسلام علیہ آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا ہیبت سے گرا تیری ہر بت خانے کا ہیبت سے گرا تیری ہر بت خانے کا محبوب نہ غم کرنا سرے حشر تو امت کا محشر تو بہانہ ہے تیری شان دکھانے کا محشر تو بہانہ ہے تیری شان دکھانے کا اور جو چاہے جسے دے محبوب تیری مرضی اور جو چاہے جسے دے محبوب تیری مرضی مختار بنایا ہے تجھے رب نے خزانے کا مختار بنایا ہے تجھے رب نے خزانے کا محبوب مختار بنایا ہے تجھے رب نے خزانے کا آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا ذی وقار علماء کرام شرکائے تقریب مقدس السلام علیکم ورحمت اللہ برادر مکرم خطیب اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد طاہر نقشبندی صاحب دامت برکاتم اللہ علیہ آپ نے حکم فرمایا اور میں انہاں دا شکریہ ادا کرنا کہ قبلہ حافظ صاحب دی وجہ تو آڈے جیسے حضور دے غلامہ دی زیارت دا موقع ملیا آج دی اے بابرکت اور روحانی محفل پاک بسلسلہ جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس پنڈال دے اندر انعقاد پذیر ہے
نماز اثر دا وقت قریب تر قریب ہوندا جا رہا ہے. میں بغیر کسی لمبی چوڑی تمہید تو اپنی گزارشات دا میں ابتدا کرنا. میں سورہ رحمان دی 3 آیت کریمہ آپ حضرات دے سامنے ابتدائی تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. الحمدللہ میرے مسلک دے عظیم علماء کرام کثیر تعداد دے اندر تشریف فرمانے. میرے تو قبل استاد الحفاظ والقراء جناب حافظ قاری شارق محمود چشتی گولڑوی صاحب اپنی گفتگو فرما کے تشریف لے جا چکے. حضرات ذی وقار اللہ کریم نے فرمایا الرحمن او رحمان علم القرآن جن نے سکھایا قرآن خلق الانسان جن نے بنایا انسان. تو انہوں بار بار کہن دی ضرورت نہیں تسی ذوق والے لوگ ہو. صرف یہ عرض کرنگا کہ چند منٹ نے اور تسی او بجائے کہ میں پہلے تو انہوں سیدھا پدرہ کران تو پھر گفتگو کران تسی ذوق دی دولت لے کے بیٹھو. حضرات ذی وقار فرمایا الرحمن او رحمان علم القرآن جن نے سکھایا. بولنا میرے نال ذرا. جن نے سکھایا قرآن. خلق الانسان جن نے بنایا انسان. اللہ قرآن سکھان دا ذکر پہلے فرما رہے ہیں اور انسان بنان دا اللہ ذکر بعد فرما رہے ہیں. عرض کیتی یا اللہ انسان تے تو بعد بنایا ہے قرآن تو پہلے سکھا رہے ہیں. انسان بعد بنے ہیں تو قرآن پہلے کنوں پہ سکھانا سے. فرمایا سیالوی اے تے راز علی گل ہے کہ جدوں کچھ بھی نہیں سی ادو یا خدا سی یا محمد مصطفیٰ دی ذات سے صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا جدوں کچھ بھی نہیں سی فرمایا ادو یا خدا سی یا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات سی. تو جدو کچھ بھی نہیں سی اللہ نے سب تو پہلے اپنے محبوب دے نور دی تخلیق فرمائی. جبرائیل امین فرماندن اللہ کریم نے جدو میری تخلیق فرمائی نا تے حکم ہویا جبریل میرے عرش دے تھلے کھڑا ہو جا. جبرائیل امین فرماندے نے میں 18,000 سال کتنے جی سرداریاں ایمیں نہیں لب جاندی ہیں 18,000 سال جبرائیل فرماندے نے میں عرش دے تھلے کھڑا رہا. جنابی والی جبرائیل امین فرماندے نے میں 18,000 سال میں عرش دے تھلے کھڑا رہا. 18,000 سال تو بعد آواز آئی جبریل میں کونا جبریل میں کونا. عرض کیتی یا اللہ تو میرا مالک ہے. فرماندے نے پھر میں 18,000 سال میں عرش دے تھلے کھڑا رہا. پھر آواز آئی جبرائیل تو کون ہے تو کون ہے. عرض کیتی یا اللہ میں تیرا بندہ. فرماندے نے پھر میں 18,000 سال عرش دے تھلے کھڑا رہا. پھر آواز آئی جبرائیل تیرے پیدا کرنے والا کون ہے. عرض کیتی یا اللہ اللہ خالق کل شیء جڑا ہر شے دا خالق ہے اوہی میرا خالق ہے اوہی میرا مالک. جبرائیل امین نے عرض کیتی یا اللہ اتنے 1000 سال ہو گئے نے منو کھلوتے ہیں میں تیری بارگاہ وچ کوئی عرض نہیں کیتی. جی آج اجازت دویں تے میں بھی کو جرز کراں میں
نوی کو جرد کرا آواز آئی جبریل بول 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 کی کہنا چاہنا ہے عرض کی تھی یا اللہ میرے تو پہلے بھی کسے دی تخلیق فرمائی میرے تو پہلے بھی کسے نو بنائی تو آواز آئی جبرائیل جڑے عرش دے تھلے کھڑائیں او سرش والوں میں جبرائیل امین فرما دینے جڑے ویلے میں او سرش والوں میں کیا تے میں کی ویکھنا فرما دینے میں کیا عرش دے تھلے ایک نور پیا چمک دائے عرض کی تھی یا اللہ اے نور کی دائے فرمایا جبرائیل اے نور جڑے اے جگ دے طبیب دے رب دے حبیب دے عرض کی تھی اللہ جڑا عرش دے تھلے پیا نور چمک دے میرے اللہ نور کی دے فرمایا جبرائیل نور جگ دے طبیب دے رب دے حبیب دے آواز آئی جبرائیل سن لے اگر نور نہ ہوندا تے آج تو بھی کوئی نہ ہوندا تینوں بھی میں اسے نور دے صدقے میں تینوں پیدا کیتا ہے حضرات ذرا توجہ فرمایا دے تو میں بات عرض کر رہا جبرائیل امین فرما دینے میں کیڑا منظر میں کیا اس نور دے سجے بھی ایک نور پیا چمک دائے او دے دوسرے پاسے بھی ایک نور پیا چمک دائے عرض کی تھی اللہ او دے پچھلے پاسے بھی ایک نور پیا چمک دائے اگلے پاسے بھی ایک نور پیا چمک دائے یا اللہ جڑا سجے پاسے نور ہے ایک کدا نور ہے جنہوں سمجھ آ جائے محبت نال جواب دے آ جائے عرض کی تھی یا اللہ اے جڑا کملی والے دے نور دے سجے پاسے اے نور پیا چمک دائے اے نور کی دائے فرمایا جبرائیل اے نور جڑا ہے میرے حبیب دے وزیر حضرت ابو بکر صدیق دا نور پیا چمک دائے نا یار جتنا صدیق اکبر دے نال پیارے اتنے ذوق نال ذرا کہہ دو سبحان اللہ عرض کی تھی اللہ اے جڑا سچے پتے نور ہے اے نور کی دے فرمایا اے میرے محبوب دے وزیر حضرت ابو بکر صدیق دا نور ہے تو یا اللہ جڑا دوسرے پاسے نور ہے اے نور کی دے میرے ذرا توجہ فرمایا دے ایک گھنٹیاں تے طویل تقریر نہیں چند منٹ دی گفتگو ہے نماز اثر والوی آنا ہے دائیں بائیں نہ دیکھے آجے عرض کی تھی اللہ اے جڑا دوسرے پاسے نور ہے اے نور کی دے فرمایا جبرائیل اے جڑا دوسرے پاسے نور ہے اے مراد مصطفیٰ مطلوب مصطفیٰ دعائے مصطفیٰ اے میرے محبوب دے مشیر حضرت فاروق اعظم دا نور ہے بولا بولا تسی تے حضور دیا نسبتاں دے منن والے ہو حضور دے یاراں دے منن والے ہو عرض کی تھی اللہ اے جڑا پچھلے پت نور ہے اے نور کی دے فرمایا اے میرے حبیب دے حبیب حضرت عثمان غنی دا نور ہے یا اللہ جڑا اگلے پاسے نور ہے ایک دا نور ہے فرمایا اے میرے حبیب دے ویر دے سنیا دے پیر دے اے مولا علی دا نور پیا چمک فرمائے میرے محبوب نہیں تسی مولا علی دیواری نہیں بول سکے ادھر غیران دی پلیٹ چھتے نہیں مار دے کہ مولا علی دیواری توڑا ذوق رہ گئے میں دوبارہ کہنے لگا عرض کی تھی اللہ جڑا سب تو یکے نور ہے ایک دا نور ہے فرمایا اے میرے محبوب دے ویر دے سنیاں دے پیر دے اے مولا علی دا نور ہے اے مولا علی دا نور ہے پھر میں کیوں نہ کہاں یہ شان ہے خدمتگاروں کی
سلطان کا عالم کیا ہوگا یہ شان ہے خدمتگاروں کی سلطان کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے دل دیکھے دیدار کا عالم اچھا جیڑا میرے نال نہیں پڑھے گا انہوں کوئی گناہ کوئی نہیں بزرگاں میں کہنا ہی نہیں بزرگ تے میرے سر دا تاج نے علماء اور بزرگ میرے سر دا تاج نے وہ نوجوان ہاتھ کھڑا کرو جنہیں میرے نال پڑھنا ہے کہ دیدار کا عالم کیا ہوگا بزرگ پڑھن نہ پڑھن علماء پڑھن نہ پڑھن میرا انہاں نال کوئی مطالبہ نہیں یہ انہاں تو تسی پتہ ہے کہا دے کھڑے کیتے نے یہ پڑھن دے نہیں دے کھڑے کیتے اچھا پڑھن دے کھڑے کیتے دے تے ان پاک محفل اچھ بیٹھے ہو تو ڈنڈی نہ مارے دے یہ شان ہے خدمتگاروں کی سلطان کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے دل دیکھے ہر کوئی فدا ہے دل دیکھے آواز آئے دیدار کا عالم دیدار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے دل دیکھے دیدار کا عالم آئیے ذرا سنیے جنابی والی تو میں بات عرض کر رہا مولوی آج کسے دا رشتہ جوڑے کسے دے نال او نہیں ڈول دا او جدا رشتہ پیر جوڑے او نہیں ڈول دا جدا رشتہ امیر جوڑے او نہیں ڈول دا خدا دی قسم اٹھا کے کہنا اینا چوہاں دا رشتہ مصطفیٰ دے نال خدا جوڑی ہے اللہ دی عزت دی قسم ہے دنیا تن نال ہے اینا ایتھے ڈولے گا نہ اگے ڈولے گا اے جنابی والی لائے تھے ڈولے گا نہ آگے ڈولے گا تو پتہ لگ گیا جیڑا کملی والے تے نال لگ جائے او بھی نور علا نور جیڑا آقا دے نال لگ جائے او بھی جنابی والی نور علا نور آؤ ذرا سن دے جایا جے ابو جال دا ایک یار جدا نام طفیلے میں ایوی عرض کردہ جاواں اے بعد کلمہ پڑھ کے میرے نبی دے آخری صحابی بنے نے حضرت طفیل اے میرے نبی دے آخری صحابی بنے نے آخری نبی دے آخری صحابی بنے نے ابو جال نہ دے شہر ملن جانا ایک دن حضرت طفیل بھی ملن آگئے اجے کلمہ نہیں پڑیا ابو جال دی بیٹھک دا دروازہ کھٹ آیا انہیں دروازہ کھولیا جلدی جلدی بازو تو پکڑیا طفیل نو اندر بٹھا لیا روح لیا دا کن بند کر دیتے طفیل دے پٹی لیا دیتے اکھاں بھی بند دیتیاں طفیل کہنے لگا اوے ابو جانا تو میرے علاقے میں چاہویں اسی تیری دعوتاں پکائیے تینوں شہران دی سیر کرائیے آج میں آیا ہاں تو میرے کان بھی بند کر دیتے نہیں میری اکھاں بھی بند کر دیتیاں نے ابو جال دا جواب سنیا جے انہیں آکیا طفیل میں کی کراں میں بڑا مجبورا ساڑھے وقت ایک سونا آ گیا ہے ساڑھے وقت ایک سونا آ گیا ہے وہ جڑا یو دی آواز سنے وہ بھی ویک جاندہ ہے وہ جڑا یو دی صورت ویکھے وہ بھی ویک جاندہ ہے
رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک حضرات ایک بار ذرا ذوق نال کہہ دو سبحان اللہ ابو جہل دا جملہ مینوں لگدا تانوں سمجھ نہیں آیا میں جنابی والی دوبارہ کہنے لگا انہیں کیا طفیل میں تیرے کن تاں بند کیتے نے میں تیری اکھاں تاں بنیاں نے نہ تو مصطفیٰ دی آواز سنے نہ تو دی صورت ویکھے اس آکھیا وجہ کی ہے انہیں آکھیا وجہ ہے میں وہ جڑا یو دی آواز سن لوے وہ بھی ویک جاندے تے جڑا یو دی صورت ویکھ لے وہ بھی جنابی والی ویک جاندے حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا ابو جہل نے کیا میں تینوں باہر نہیں جان دینا اس آکھیا چولے جان دیئے تو ساڑھے علاقے چاہویں اسی تیری دعوتاں پکائیے تینوں شہران دے شہر پھر آئیے میں تیرے وال مہمان بن کے آیا تو میرے کان بھی بند کر دیتے نے میری اکھاں بھی بند دیتیاں نے اس آکھیا میں باہر آیا مکہ پاک دی سیر کرن تے جے تو نہیں جان دینا تے میں واپس پہ جاننا ابو جہل کہن لگا نہیں تو کی چاہنا اس آکھیا ایک کر یا میری اکھاں کھول دے تے یا میرے بول دے ہونا یار کن کھول دے ایک کم کر ابو جہل کیا میں اکھاں تو پٹی تے نہیں لانی تیرے کنہ چو روح کٹ دینا حاطف غیبی چو آواز آئی میرے محبوب دا حسن کسے دے ویکھن دا محتاج نہیں آج جڑی اتنی خلق خدا بیٹھی ہے بن ویکھیاں بیٹھی آکھیا میرے محبوب دا حسن کسے دے ویکھن دا محتاج نہیں انہیں کیا میں تیرے کنہ چو روح کٹ دینا اکھا تو پٹی نہیں لانی انہیں کیا ٹھیک ہے کنہ چو روح کٹیا طفیل باہر نکلیا نا جڑے ویلے تکیا ادھرا جڑے ویلے طفیل باہر نکلیا تے کعبۃ اللہ دے کولوں دی گزریا اللہ توڑے ذوق میں سلامت رکھے کعبۃ اللہ دے کولوں دی گزرے جڑے ویلے گزرے نا تو یار کیسا منظر ہوئے گا ادھر کعبہ ادھر کملی والا سامنے حضور کعبے دے کھڑے ہو کے قرآن دی تلاوت فرما میں سوکھا کر دینا لفظ کیسا منظر ہوئے گا ادھر کعبے دا کعبے تو جناب والی اعلیٰ حضرت فرما دینے حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ جڑے ویلے جنابی والی حضرت طفیل جڑے ویلے کعبے دے کولوں دی گزرے میرے آقا قرآن پڑھ رہے نے ایمانداری نال دسو طالب علم بیٹھے اور میرے نزدیک آج دی محفل دے مہمان خصوصی بھی آئی ہے انہاں نالوں بڑا کیڑا مہمان خصوصی ہو سکتا ہے میرے حضور پیر سیال لجپال غریب نواز فرماندے کہ قرآن پڑھن والا طالب علم جب تک قرآن پڑھدا رہندا ہے نا وہ جو مرضی کرے انہوں خدا بھی نہیں پوچھدا اینا دا بڑا مقام ہے تو جنابی والی جڑے والے میرے کریم آقا علیہ السلام سرکار بیت اللہ دے کول کھڑے ہو کہ میرے آقا قرآن پڑھنے میں حصول برکت واسطے دو تین ہے تو پڑھ دینا لیکن جی میں تسی شیر دیواری بول دیں جو قرآن تو شیر نالو زیادہ بولنا دے تاکہ غیرہ نو پتہ لگے سنیاں نو قرآن دی سمجھ آن دی
जनाबे वाली जने वाले मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम सरकार जनाबे वाली कुरान पढ़ रहे जनाबे वाली आवाज आई मा काना मुहम्मदुल अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरन व दा'iyan इला अल्लाहि बिइज़निहि व सिराजम मुनीरा। वाली जने वाले तुफैल दे कन्ना दे अंदर सुनो, तुफैल दे कन्ना दे अंदर मेरे आका दे कुरान पढ़न दी आवाज गई। तुफैल ने अखा तो पट्टी ला के परा सुटी पूछया तुफैल की होए, उस आखिया मैनू अज समझ आई है, मैनू अज समझ आई है, मैनू अज समझ आई है। और जिदी आवाज ऐसी सोनी है, और मुहम्मद आप कितना सोना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हें आख्या जिदा कुरान पढ़ना इतना सोना है, शद्दा मद्दा शद्दा मद्दा ते ज़ेरा ज़बरा सब शान तेरी विच आया, ते अकला नू खबर न काई, ते आशिका रमज़ान पाया, ते अकला नू खबर न काई, ते आशिका रमज़ान पाया। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। ये आवाज सानू सिर्फ एक आवाज, इस लब्बैक दे नारे दी एक आवाज सानू सिर्फ उन स्पीकरन सुनाई देगी। ये आवाज उन शहरों और मुल्कों ते सूबे सुनाई नहीं देगी, लेकिन अफसोस सुनियो तुहाडे विच इज्जत लैण वास्ते मरना जरूरी है। जितनी खलके खुदा जनाजे ते इकट्ठी हो गई सी ना, इन्ने तुसी इलेक्शन इकट्ठे हो जांदे, हजूर दा दीन तख्ते हुंदा। तुसी जनाजा पढ़ना अपने मौलवियां दा सादत समझदे हो, जिंदा रहन उन्हां नाल टुरना सादत नहीं समझदे तुसी। हज़रात तो जनाबे वाली मैं बात अर्ज कर रही हूं, जने वेले तुफैल ने अपनी अखां तो पट्टी ला के परा सुट्टी। मैनू कारी साहब किबला ने तो हालांकि उन्होंने हुक्म फरमाया कि तुसी 3:45 बजे गल छोड़ देनी है, ते मैं आप दी गल बिल्कुल ठीक है, पर जो साडे कोल नमाज दा टाइम 5 मिनट उत्ते हो जाए साडी सारे मुक्तदी शाकुल हदीस बन जाते। मैं बात अर्ज कर रहा, मैं अपनी बात जल्दी समेटांगा, तुसा परेशान नहीं होना। जेड़े वेले तुफैल ने अखां तो पट्टी लाई ना, तो कदे सज्जे वेखे कदे खब्बे वेखे,
کہ یہ آواز کتھوں آ رہی ہے، بس ادھر تکیا میرے الجڑا اتنا سوچیا نا تو طفیل دی گردن اس طرح سی، اس طرح کندھے تے ہاتھ وجا، فرمایا طفیل میرے بارے پہ سوچنا، میں آ گیا۔ فرمایا میں آ گیا۔ طفیل نے میرے آقا دا چہرہ دیکھیا، طفیل دی چیخاں نکل گئیاں۔ میرے آقا فرمایا رویا کیوں ہے؟ وہ سرز کی تھی کملی والیا، میں تے ابو جہل دے دروازے تے آ کے بیٹھا، ابو جہل دے دروازے تے آ کے بیٹھا۔ اس جملے نو سست بندہ سن نہیں سکدا، تے عاشق بندہ سن کے اینو چپ نال سن نہیں سکدا۔ توجہ دے نال میرے آقا فرمایا کی کہنا چاہنے؟ عرض کی تھی آقا مینوں تے اج سمجھ آئی ہے کہ میں ابو جہل دے دروازے تے بیٹھا تے جیڑا غیراں دے دروازے تے آ کے بیٹھ جائے او دے تے اتنی گوڑی نظر رکھی جے تے جیڑا تواڈے دروازے تے آ کے بیٹھ جائے اتنی نظر ہوے گی۔ تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے مسکرا کے فرمایا اوے اج او طفیل میں قربان جان یو ہاتھ لباں چوں او جدا نام نکل جائے۔ حضور فرمایا طفیل آج پھر ابو جہل دا ہی مہمان رہنا ہے؟ نہیں سمجھ آ رہی؟ ابو جہل دا ہی مہمان رہنا ہے؟ طفیل ہاتھ جوڑے، ہو سکیا کملی والیا او دا میں مہمان بنا یا نہ بنا، پر سونے آج تیرا تے غلام بنا ہی بنا۔ میرے آقا نے اپنے سینے نہ لایا، حضور نے کلمہ پڑھایا، اور جناب والی جڑے ویلے حضرت طفیل نو میرے آقا نے کلمہ پڑھایا۔ حضرت طفیل میرا وجدان کہندے جناب والی وجہ دے چاہ گئے۔ آقا نے جڑے ویلے کلمہ پڑھایا طفیل وجد میں چاہ گیا۔ میرے آقا نے فرمایا طفیل کی ہوئے عرض کی تھی کملی والیا سونیا ابو بکر نے آ کے کلمہ پڑھیا ہے، عمر نے آ کے کلمہ پڑھیا ہے، عثمان نے آ کے کلمہ پڑھیا ہے، مولا علی نے آ کے کلمہ پڑھیا ہے، بلال حبشی نے آ کے کلمہ پڑھیا ہے، صحیب رومی نے آ کے کلمہ پڑھیا ہے، پر میں او خوشبخت ہوں اور جنہوں مصطفیٰ نے آپ آ کے کلمہ پڑھا ہے۔ میرے آقا فرمایا جا کے قبیلے وچ اعلان کر میرا۔ طفیل ہاتھ جوڑ کے کھلو گیا، نعرے ضرورت نہیں، طفیل ہاتھ جوڑ کے کھلو گیا۔ حضور فرمایا جاندہ نہیں ہو سکے سونیا نینا دے ایسا تیر ماریا جے کہ جان جوگا چھڑے ہی نہیں دے۔ حضور فرمایا پھر کی چاہنا ہے؟ عرض کی تھی آقا چاہنا میں ہی ہیں جی، کچھ جاندیاں کوئی نشانی دے دے، جاندیاں کوئی نشانی نہیں۔ میں نو افسوس ہویا انہا نوجوانہ تھے تو انہوں یار کو لو نشانی ملے بڑا ہس کے لیں دے ہو، تے جنہوں کملی والے کو نشانی ملی ہو دا مقام ہی کوئی نہیں، ڈٹ کے کہہ دے ہو آقا کوئی نشانی دے دو۔ او میری سن لو یار 2 منٹ تسی مہربانی 2 منٹ میں برداشت فرماؤ۔ میرے آقا کوئی نشانی، حضور نے فرمایا اور میں تینوں نشانی دیا۔ میں عرض کیتی سی نا جڑا میرے آقا دے نال لگ گیا وہ بھی نور اللہ نور ہو گیا۔ میرے آقا نے انج کر کے ید اللہ دی شان والا ہاتھ اٹھایا تے طفیل دے انج کر کے متھے تے پھیریا، جڑے وہ انج کر کے متھے تے ہاتھ رکھیا تے طفیل دا متھا انج پہ چمکے جی میں 14ویں رات دا چن چمک۔ جڑے ویلے جنابی والی طفیل دا متھا چمکیا، طفیل آندے ہاتھ گورے گورے نے، ہاتھ گورے گورے نے، ہاتھ گورے گورے نے، اکھ زاگ دیئے وچ تغا جنابی والی میری آقا نے طفیل نو ہاتھ لایا متھے تے، او دا متھا پیا چمکے، طفیل کیا
नहीं ओते ही खलो गया। मेरे आका फरमाया जांदा क्यों नहीं? अर्ज की आका एक मसला बन गया है। हुजूर ने फरमाया ओ केड़ा? अर्ज की सोनिया साडे कबीले दे अंदर रवाज है कि जड़ा बुत्तां दी बेअदबी करे ओदे मत्थे ते चमकीली शै ला देंदे ने। सोनिया मेरा मत्था ते आपने चमकाया है, मैं कबीले विच जावां ओ समझणगे कोई बुत्तां दी बेअदबी करके आया है, एदा मत्था तां पिया चमकदा है। मेरे आका फरमा की जाने? अर्ज कीती सोनिया ए मेरे हाथ विच सोटी है, जिवें मत्था चमकाया जे इंज ही हाथ ला के सोटी भी चमका दे। एक अकीदे दा जुमला मैं समझान लगा, अगर समझ आ जाए। मैं बड़ी जल्दी जल्दी अपनी गुफ्तगू नूं समेट रहा। जेड़े वेले आका ने सोटी भी चमकाई ते हजूर ने फरमाया तुफैल फिर मत्था रहन दिया जे सोटी चमकानी। अर्ज कीती नहीं नहीं सोनिया ए भी चमकदा रवे ओ भी चमकदी रवे। तुफैल दी सोटी खुंडी भी चमकदी है पई, मत्था भी चमकदा। वाह कमली वालिया कुर्बान जा मैं तेरी अजमत तो। तुफैल अपने कबीले विच गए ते पहाड़ी तो थल्ले पे उतरन। ए जुमला जी अकीदे वाला तुहानू बड़ी समझ आएगी, क्योंकि तुहाडे अंदर पाक ने, क्योंकि तुहाडा खान वाला लंगर पाक है। हाँ जी, जड़े वेले तवज्जो फरमाया जरा मेरे वाल। जड़े वेले तुफैल पहाड़ी तो थल्ले उतरिया, पूरे कबीले ने आउंदियां वेखिया ते पता है शोर की पै गया? की शोर पिया? हर बंदे ने क्या उन्हें क्या आ देखो नूर आ गया। नहीं समझ आई? जिन्होंने आई हो बोलो, बाकी रहने दो। आ देखो नूर आ गया, आ देखो नूर आ गया। ऐ मैं समझाना चाह रहा, पूरी तवज्जो मेरे वाल रखना। वो जिन्नू कमली वाला हाथ लाए ओनू ते काफर भी नूर मान जाए। जिन्नू कमली वाला हाथ लाए ओनू ते काफर नूर मान जाए। मैं क्या अकल दिया अजे भी समझ नहीं आई? जिन्नू मुस्तफा हाथ लाए ते नूर बन सकता है, जिन्हें हाथ लाया नूर अला क्यों नहीं हो? पूरे कबीले च रौला पै गया, शोर उठिया ना ते तुफैल दी बीवी बाहर आई। उन्हें क्या कादा शोर है? उन्हें क्या बीबी वेख नूर आ गया। उन्हें क्या है ते मेरा खामद है, ये तो मेरा शौहर है। तकिया जे जिन्ना दी हुजूर नाल निस्बत होवे। जेड़े वेले बीबी तुफैल दे करीब होई ना, जरा तवज्जो फरमाओ, तुफैल दे करीब होई, अल्लाह अकबर, तवज्जो फरमाया जो। तुफैल ने क्या बीबी पीछे रह, पीछे हो जा। उन्हें क्या तुफैल मैं तेरी बीवी हूं। उन्हें क्या पीछे हट जा, लकुम दीनुकुम वलिया दीन। उन्हें क्या पीछे हो जा, उन तेरा राह कोई हो रे, मेरा राह कोई हो। उन्हें क्या तुफैल एक लम्हे च ताल्लक टूट गया। उन्हें क्या चलिए ताल्लक टूटिया नहीं, ताल्लक दे जुड़े ही उन्हें। सारा कबीला कहने लगा तुफैल वजह की है? तुफैल आख्या मेरे करीब ही आवेगा जेड़ा कमली वाले नु मनेगा। तुफैल अगे अगे तो कबीला पिछे पिछे, पूरा दा पूरा कबीला। जेड़े वेले जनाबे वाली मेरे करीम आका दे दरे दौलत आए, सरकार ने फरमाया कबीले वाले हो तुफैल किधरे मार के ते नहीं ले आया। आका नहीं फरमाया तुफैल किधरे मार के ते नहीं ले आया। आका नहीं फरमाया डांट के ते नहीं ले आया। आका नहीं, मेरे करीम आका ने जनाबे वाली फरमाया, फरमाया कबीले वाले हो किधर आए हो, क्यों आए हो, किवें आए हो? अर्ज कीती आका अज सानू समझ आ गई है कि जड़ा तुफैल दा मत्था चमकाना जान दे और सानू कलमा पढ़ा के साडे दिल भी चमकाना जान दे। जेड़े वेले जनाबे वाली मेरे करीम आका ने फरमाया आ जाओ, इधर तक इधर सरकार ने फरमाया आ जाओ। जेड़े वेले
میرے آقا نے سینے دے نال لایا سینے نال لا کے حضور کلمہ پڑھائی جا رہے نے جیڑا بھی سینے تو ہٹ دے آقا دا چہرہ ویکھ دے صحابہ دی اکھ کملی والے دا مکھ ذرا توجہ فرمایا دے جڑا جڑا کملی والے دا چہرہ ویکھ دا جاوے گولڑے دے تاجدار دا قلم چلیا آپ فرماندے نے اس صورت نو میں جانا کھا اے جانا کھا کے جانے جہانا کھا سچ آکھا تے رب دی میں او شانہ کھا جس شان تو شانہ سب بنیا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے مہر علی بھائی کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھے جا لڑیاں یہ تے میرے کریم آقا علیہ السلام دی مرضی ہے حضور دی سرکار چاند کسے تگڑے نو قبول فرما لیں حضور چاند کسے ماڑے نو قبول فرما لیں میرے آقا یہ نہیں دیکھ دے دا محل بڑا اچھا تینو میں سینے نہ لالا اور دی کلی کچی ہے تینو رہن دیا حضور کچیاں کلیاں تے اچھے محل نہیں ویکھ دے میرے آقا اپنے غلاماں دے سینے میں اپنا پیار ویکھ دے نے کملی والا کرم فرمانا آ جا اور میں پڑھے لکھے لوگاں چھ گفتگو کر رہا کوئی ان پڑھا چھ نہیں کر رہا تو میں ایک جملہ کہن لگا اور میں حضور دے میلاد دا واسطہ دے کے کہنا جنہوں سمجھ آوے وہ اپنی ہمت نالو زیادہ ود جواب دے آجے خدا دی قسم اٹھا کے کہنا میرے رب نو ایک گوارا ہی نہیں میرے رب نو ایک گوارا ہی نہیں کہ او دے محبوب دے میلاد دی محفل وچ کوئی آ کے بوے تے او خالی چلا جائے نہیں سمجھ آئی تو میں اس تو اگلا جملہ سمجھا دینا خدا دی قسم میلاد دی تے برکت اتنی ہے اگر کوئی کافر آ کے بیٹھ جائے اگے میں بزرگاں کو سنیا تے آئی کہ کھبا پاسا کمزور ہوندہ ہے آج میں تک بھی لیا ہاں جی میں نہیں ویکھیا بزرگاں نو تے میں کہندے ہی نہیں نہ پیا جڑے نوجوان اس پاسے بیٹھے نا بزرگاں نال بزرگ تے رونق لائی بیٹھے نا او چپ بیٹھے نے اودوں تے پتہ نہیں کیڑی پریشانی ہے میں توجہ دے نال دوبارہ سنو اگر کوئی کافر حضور دے میلاد وچ آ کے بیٹھے اور آقا دا میلاد سنے اور اٹھ کے چلا جائے خدا دی قسم اٹھا کے کہنا او دی زندگی دے اندر ایک لمحہ ایسا ضرور آئے گا جدے وچ کملی والے دا کلمہ بھی نصیب ہو جائے گا آقا دی غلامی بھی نصیب ہو جے خدا کافر نو خالی نہیں جان دیندہ تے بیٹھے ہی کملی والے دے غلام اور ایک گل نہیں میں اپنی آخری بات شروع کرنا اور جلدی ختم بھی نہیں ہوندی تو لیٹ بھی نہیں میں کردا میرا دھیان بالکل کڑی آلے تسی پریشان نہیں ہونا میں جلدی جلدی بات سمیٹ رہے ہیں تاکہ بعد میرے جڑے جرنال بیٹھے نے نا علماء انہاں تے کوئی انگلی نہ اٹھائے میری وجہ تو میں بات عرض کر رہا ہوں ہندوستان دے اندر ایک بندہ سی دودھ ویچدا سی سائیکل تے کہا دیتے جی سائیکل تے دودھ ویچدا سی انہیں گلیاں بازاراں میں دودھ ویچنا نا مثلا وہ دودھ ویچدا ایتھوں گزرے آنا حافظ طاہر صاحب دی سجائی محفل دے وچ اس ویکھیا اندر آمینہ دے لال دا میلاد پیا ہوندا ہے ہندو دی گل پیا سنانا اس سائیکل کھڑی کر دینی اس میلاد وچ آ کے بیٹھ جانا اچھا اس چپ نہیں بیٹھنا اس آ کے چپ نہیں بیٹھنا اس پتہ کیا کرنا جو حضور دے غلامہ پڑھنا نا انہیں بھی نال ہوئی پڑھی ہونا تے جے تو انو پڑھنا پہ جاتے
हाँ जी, जेड़े वेले जनाबे वाली मेरे आका दे गुलामा ने जो पढ़ना उन्हें भी वही पढ़ी आना। मिलाद विच बैठन वाले ने पढ़ना कि फजले बलियना और क्या चाहिए मिल गए मुस्तफा। और ना ना तुसी सारा नहीं पढ़ना, जेड़ा मेरे नाल नहीं पढ़ेगा कोई गुनाह नहीं। हौली पढ़न वाले नूं माफी है, मुंह विच पढ़न वाले नूं माफी है, बस तुसी मेरे नाल इतना ही पढ़ना है। और क्या चाहिए, और क्या चाहिए, ते बुलंद आवाज़ दे नाल पढ़ना है। मिल गए मुस्तफा और ना ना जी, अब ये आवाज आएगी तो मैं अगली गल करनी नहीं, तो मैं इत्थे ही है जनाब। मिल गए मुस्तफा और हज़रात जेड़े मेरे जनाबी जेड़ा जेड़ा मिलादिया बैठा फिर हाथ खड़ा करो। नहीं नहीं, मैं क्या जेड़ा मिलादिया बैठा सिर्फ वो हाथ खड़ा करो, तुसा सारे ही कर ले। हाथ खड़ा करो, डर क्यों गए हो? मैं कुछ चंदा शंदा कोई नहीं लैन लगा, हाथ खड़ा करो। अच्छा यार ईमानदारी नाल दसो, है भी तुसी सारे मिलादी हो ते हजूर दा मिलाद पढ़दे क्यों नहीं? मैं एक हौली जा जुमला कहना, जेड़ा मुंह हुजूर दे मिलाद दा लंगर खान दी वारी खुल सकदा है ना, ओनू अपने नबी दी शान सुन के भी खुलना चाहिए। ये तो कोई गल नहीं, सानू तो बुजुर्गां ये समझाया कि जिदा खाइए हाँ ओदा हाँ, तो फिर जेड़ा जेड़ा हजूर दा खांदा कम अज कम वो तो पढ़ो, बाकियां मैं नहीं कहता। मिल गए मुस्तफा और आइए जरा सुनिए जनाबे वाली, जिथे भी कमली वाले दा मिलाद होना उन्हें मिलाद विच जाके बह जाना, आका दा मिलाद पढ़ते रहना। मिलाद दी बरकत दे नाल ओनू मिलिया कि ओदा साइकिल जांदा रहा, फट्टे ते आ गया, फट्टा गया दुकान मिल गई, दुकान गई हवेली मिल गई, हवेली गई हवेलियां मिल गईया, अमीर हो गया, औलादा पढ़ा लिखा लिया, औलादा पढ़ लिख के अफसर लग गईया। ओनू जिन्ने भी पूछना ओ हिंदुआ इन्नी दौलत किथों लईया, इन्ना माल किथों ले आई, उन्हें ए नहीं आखिया ये मेरे अब्बा जी दा कमाल है, ये मेरे दादा जी दा कमाल है। उन्हें कहना ना ना, ये जितना माल मिले ये आमीना दे लाल दे मिलाद दी बरकत दे नाल मिले आए। ये जितना जनाबे वाली मिलाद मिले, ये मिलाद दी बरकत दे नाल मिले आए। हज़रात जरा तवज्जो फरमाना, हिंदुआं दी ये रीत है, उन्हां विच कोई गरीब मर जाए, भैड़ियां जिहियां लकड़ां लैके गंदा मंदा तेल लैके साड़ देंदे। अगर कोई अमीर बंदा मरे ते लकड़ भी चंगी ले आउंदे, देसी घिओ दे टीन ले आउंदे। जेड़े वेले इहदे मरन दा टाइम आया, हज़रात जरा तवज्जो फरमाना, मर गया, हिंदू दी गल पिया सुनाना यार। जेड़े वेले मर गया, घर वालियां ने लकड़ां जोड़ियां, उत्ते ओनू लिटाया, फिर लकड़ां जोड़ियां, देसी घिओ दे टीन लिटाए, अग लाई, अग दे शोले भड़के, अग बुलंद होई, अग बुलंद होके बुझ गई। बिरादरी इर्द गिर्द खड़ी है, जेड़े वेले अग ठंडी होई, बिरादरी दे पैरां थल्लों जमीन निकल गई। उन्होंने वेखिया लकड़ां दे पल्ले कुछ नहीं रहा, पर जान वाले दा एक वाल भी नहीं सड़िया। जान जिदा यकीन है कि मिलादिये नू अग नहीं साड़ सकती, उच्चा कह दो सुभान अल्लाह। जनाबे वाली जान वाले दा एक वाल भी नहीं सड़िया। उन्होंने उथों उठाया, दूसरी जगह ते रखिया। विचों एक बाबा कहन लगा मुंडे अग नहीं ठीक लगी, दोबारा लाओ।
دوبارہ اگ لائی انہیں پھر اگ بجھ گئی وہ اقبال بھی نہیں سڑیا تو انہوں تے خوشی ہونی چاہیے کہ گل تہاڈی برادری دے بندے دی پئی ہوندی یار انہوں نے تے خوشی ہو نہیں سکتی انہوں دا تعلق کوئی نہیں ملا دے نال وہ بھی چپ نے تے تسی بھی چپ ہو تے فرق کی رہ گیا جڑے ویلے جنابی والی انہاں تیسری مرتبہ اگ لان لگے وہ دی بیوی باہر آ گئی انہیں اپنے پتراں نو آکھیا او منڈیو کی کرن لگے ہو آکھیا اماں اگ لان لگے انہاں آکھیا کہ کی کیتا جے آکھیا کہ 2 باری اگ لائی ہے اگ نہیں لگی انہیں کیا ہن کی کرن لگے ہو انہیں کیا تیسری باری اگ لان لگے عورت کہن لگی گل سنو 3 باری چھٹ کے 3 لاکھ باری بھی لا لو اینو اگ نہیں جے لگنی اگ نہیں جے لگنی آکھیا اماں وجہ کی ہے پوری برادری دے جان والے آنو اگ لگ دی رہی ہے اینو کیوں نہیں لگنی او ساکیا پترو اینے مرن تو پہلے اگ والے آندے نال رشتہ توڑ کے تے نور والے آندے نال جوڑ کے گیا اگ والے آنال توڑ کے تے نور والے آنال جوڑ کے گیا ہے وہ دے منڈے بڑا پریشان ہے انہاں ماں دا ہاتھ پھڑیا تو لے کے اندر انہاں کیا اممہ برادری ایچ نک کٹا چھوڑی ہے اوزا کیا منڈے ان نک کٹی جائے یا گردن کٹی جائے گل لے اوزا کیا گل لے یہ نو اگ نہیں جے لگنی انہاں کیا اممہ وجہ کی ہے گل سنے آجون اوزا کیا جدو تواڈے باپ دی آخری رات سی نا اس میں نو اپنے کول بٹھایا اس کیا بی بی میرے جان دا ٹائم آ گیا میں انہوں نے کہہ لگا جڑے اجے تک نہیں بول لیا تو بعد پچھتاؤ گے توجہ دینا اس کیا بی بی میرے جان دا ٹائم آ گیا تو میں ٹر چلے ہاں پر میں جدو مر جاواں تو میں اگ نہ لایا جے مینو اگ نہ لایا جے جنابی والی بی بی کہن لگی بابا سارے انو اگ لائیے سارے انو اگ لائیے تینو کیوں نہ لائیے سنیا جگار دے نالوں نے آکیا بی بی رہن دے مینو اگ نہ لایا جے کیونکہ عشق کردہ اپنی مرضی دے کم عشق کردہ اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا جتھے چاوے جھکا دے میں عاشق دا سر جتھے چاوے جھکا دے میں عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا خدا انہیں آکیا بی بی گل سن لو مینو اگ نہ لاوی آجے اگ نہ لاوی آجے جیڑا جیڑا کملی والے نال کتنا پیار کر دے اتنے ذوق نال جواب دے آجے بی بی کہن لگی تم مارتے لائے اسا اگ لانی لانی ہے اگ لانی لانی ہے حضور دا غلام وہ میلاد وچ بیٹھن والا وہ بھی جلال چاہ گیا جلال چاہ گیا انہیں کیا بی بی ٹھیک ہے تسی اپنی مرضی کرے آجے انہیں کیا بی بی خدا دی قسم ہے تسی ساری برادری رل کے اگ لا کے ویخ لوی آجے میرا مالک بجھا کے بھی کھا دے گا انہیں کیا تسی اگ لا کے ویخ لینا ڈٹ کے نردہ جواب دو پھر میں ایک باری جملہ ہولی جا دوران لگا ہو سکے بی بی تسی اگ لا کے ویخ لینا میرے مالک بجھا کے وکھا دیں گے اگ پتہ لگی کیوں نہیں اگاں 2 ہو گئیاں سن نہیں پہنچے اگاں 2 ہو گئیاں سن ایک کو اگ جڑی لکڑا نو لگی
اور ایک او اگ جڑی جان والے دے سینے وچ آمینہ دے لال دے عشق دی لگی اور انہاں دوہاں اگاں دا رنگ پیش کیتا قصور دے تاجدار بابا بلے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ جناب والی آپ فرماندے نے اگ تے عشق اے دوویں ایک برابر پر یارو عشق داتا ودھیرا اوے اگ بلے تے اے ساڑے ککھ تے کانے پر یارو عشق ساڑے تن میرا آپ فرماندے نے اگ بلے بجھا دے پانی پر یارو دسو عشق دا دارو کیڑا وہ بلے شاہ اتھے کچھ نہیں سوجدہ جتھے عشق لانے آدھرا کیا بی بی تسی اگ لا کے وکھا لینا میرا مالک بجھا کے وکھا دے گا بی بی نے اپنے بندے دا ہاتھ پھڑیا کہنے لگی بابا ذرا دس کیویں دا دعویٰ پیا کرنے انہیں آکیا میں دعویٰ آپ نہیں پیا کردہ دی جدو آخری رات سی وہ دی اکھاں وچوں آنسو آگئے آندھے کملی والیا اجے میری داڑھی دے لوں بھی نہیں ان پھٹے میں تیرے میلاد میں چاہ کے بیٹھا میں چٹی داڑھی دے نال پیا مرنا کملی والیا جے میں لوارس مر گیا تے دنیا میلادیاں نو تانے مارے گی کہ لوارس مر جاندے نے آقا ایک باری آ جاؤ ایک باری آ جاؤ ایک باری آ جاؤ کرم فرما جاؤ لجپالی فرما جاؤ تے رو کے آندھے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہ کارا میرا تیرے نے ملے یا رسول اللہ نہ نیر وگایا بن دیے نہ دکھڑے سنایا بن دیے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیے پھر کدی آؤ ایک باری آنکھو یا رسول اللہ کہنا دے میرے نال کدی آؤ غریباں دے محلے جڑے گلے جنابے والی ترلا پیا مار دے آندھے اچانک روندیاں نا آندھے میں سا لیا تے سا وچ ہوا گئی آندھے ہوا وچ خوشبو گئی آندھے جڑے ملے ہوا وچ خوشبو گئی آندھے ہوا کی خوشبو بتا رہی ہے وہ زلفی اپنی سجا رہے ہیں ہوا کی خوشبو بتا رہی ہے وہ زلفی اپنی سجا رہے ہیں سواری طیبہ سے چل پڑی ہے سواری پڑھو سواری طیبہ سے چل پڑی ہے سواری طیبہ سے چل پڑی ہے حضور تشریف لا رہے اندر جڑے ملے میں
میں رونا پیا ادھر میرے وال تکیا دے یہ جملہ چپ کر کے سنن والا نہیں دے یہ سینہ تے منہ کھول کے سنن والا دے آندے جڑے ویلے میں رونا پیا آندے میرے متھے تے ہاتھ آیا آندے میرے متھے تے ہاتھ آیا آندے میں پوچھنا یا ان والیا کون ہے سرکار نے فرمایا اٹھ جا تو میرا میلاد نہیں چھڑیا آج میں تینوں نہیں چھڑیا فرمایا آ جاؤ نعرہ رسالت نعرہ حیدری میرے کریم آقا فرمایا تو میرا میلاد نہیں چھڑیا آج میں تینوں نہیں چھڑیا ہو سکیا پتروں انہوں تاں اگ نہیں جے لگی انہیں مرن تو پہلے کملی والے نے رشتہ جوڑ کے مرے ہیں جڑا مرن تو پہلے حضور نے رشتہ جوڑ کے مرے گا انہاں پھر ویکھیا کہ مینار پاکستان کی ہویا ہے جڑا رشتہ جوڑ کے حضور نال مرے گا او دے پتر کہن لگے اماں یہ پھر گل ختم کی میں ہوندی آگ تے لگ دی نہیں پئی انہوں ہو سکیا پترو ایک مولوی بلا کے لے ہوں مولوی دا نا آجے تو مغرم مقتدی سبحان اللہ ان جی کٹ کر دینا پیرانو کھنگ بھی آجے تو مغرم آدھے سبحان اللہ ہاں جی مولویاں میں تو سبحان اللہ کہنا تھے بڑی جرت پتا چاہیے دا بندے نے ہاں جی وہ سکیا پتروں جاؤ مولوی نو بلا کے لے آؤں وہ دے پتر ٹورے نا مولوی نو بلان وہ بی بی بڑی سیانی ہے وہ سکیا واپس آؤ کتھے چلے وہ سکیا میں مولوی نو بلان وہ سکیا میں نو پوچھتے لو کہ مولوی لے ہونا کیڑا ہے بول دے ذرا تسی بھی ایک باری کہہ دے انہیں کیا میں مولوی تے مولوی ہوندہ ہے کوئی بھی لے بھی ہے انہیں کیا نا مولوی جو لے کے آویا جے جڑا نبی دا ملاد پڑھنا جاندہ ہوئے نبی دی عزت تے مرنا جاندہ آج لوگ کہندے ہیں کہ ملاد کیتے ہیں ملدہ کیے میں نا علماء نو سنان لگا نا میں اپنے بزرگاں نو میں نوجوانہ نو رٹا لوان لگا کہ انہوں یاد کر لینا کہ ملاد کیتے ہیں پتہ ہے کی ملدہ ہے بندہ بے ایمان ہوئے تو رب ایمان دی دولت عطا فرما دیندہ ہے اے ملاد دی برکت ہے تو ملاد دی برکت رہندی اتنی دیر تک یہ جب تک ویچ کوئی بے برکتہ کام نہ کریے ملاد بھی کریے دو نمبری بھی کریے ملاد بھی کریے فراڈ بھی کریے تو ملاد بھی کریے چوٹ بھی ماریے ملاد بھی کریے غیبت بھی کریے ملاد بھی کریے ملاوٹ بھی کریے ملاد بھی کریے تو گالی گلوچ بھی کریے جیڑی زبان نال حضور دی نعت پڑھی اسے زبان نال ایک دوسرے ننگیاں گالیاں بھی دئیے تو نال نعرہ بھی ماریے کہ غلامی رسول میں موت قبول ہے ساڑی اپنی مرضی بنی تھی آج اسی ملاد دیواری پورا پنڈال بھر دیتا ہے لیکن نماز دا ٹائم آجے تو مسجد دیاں چٹائیاں روندیاں نمازی کتھے گئے پنڈال تے پرے نے محفلان دے نال ساڑے پر ساڑے چہرے حضور دی سنت تو خالی رہ گئے ساڑیاں زبانہ قرآن دی تلاوت تو خالی رہ گئے ساڑے سر رب دی بارگاہ میں جھکن تو خالی رہ گئے تو کیا ملاد نے سانو یہ درس دیتا ہے کہ ملاد سنو تو موبائل تے فلم بھی ڈٹ کے ویکھو ملاد بھی ڈٹ کے کرو تے موبائل تے فلم بھی ڈٹ کے ویکھو جڑے موبائل حضور دی نعت رکھی اسے موبائل دے اندر کنجریاں دے گانے بھی رکھے دو میں پاسے رکھے نال نعرہ بھی مار لیا کہ غلامی رسول میں موت قبول ہے غلامی لنگر پکان دا نام نہیں غلامی نعرے مروان دا نام نہیں یا محفل وچ اسی آ کے بٹھا کے یا تسی بیٹھ کے چلے جاؤ تے دے نال غلامی نہیں پوری ہو جاندی غلامی انہوں کہندے کہ جس گلی جس بازار وچوں گزریے غیر بھی انگلی اٹھا کے کہے او مدینے والے دا غلام پیا جاندا او مدینے والے دا غلام پیا جاندا فجر دی نماز دا ٹائم ہوئے تو ٹوٹیاں لی جگہ تے لینا لگیاں ہون
کوئی پوچھے اندر محفل ہے انہوں کیوں محفل نہیں نماز فجر دا ٹائم ہے نماز ظہر دا ٹائم ہے نماز عصر دا ٹائم ہے نماز مغرب دا ٹائم ہے نماز عشاء دا ٹائم ہے اور لوگاں نو دسو نماز ساڑھے آقا دی اکھاں دی ٹھنڈک ہے آؤ دنیا دار آواز مارے تسی دوڑ دے جانے ہیں تے مزہ اے دے وچے بندہ صبح دا نکلیا شام نو کار آوے نا تے ہاتھ وچ شاپر پھڑے ہوندا ہے میں کہے کی ہے یہ آندہ میرے اماں نو بڑی پسند ہے چیز یہ میرے ابے نو میری بیوی نو میرے بچیاں نو میں کہا کیوں لے کے چلنا ہے آندہ منو اونا نل پیار ہے تو میں کہا تینو سمجھ نہیں آئی کہ بندہ صبح دا نکلے شام نو کار آوے تو جنہ نل پیار ہوئے اونا واسطے کچھ لے کے جائی دے تو میں کہا جدوں اس جہانی چو کوچ کر کے تے قبر وچ جانا ہی تے کملی والے نو تو تیرے نال بڑا پیار ہے 10 حضور واسطے کیڑی صورت لے کے چلنا ہے اوتھے نہ تیری ماں کم آئے گی نہ تیرا باپ نہ تیرے یار نہ تیرے رشتہ دار اوتھے کوئی بھی کم نہیں آئے گا بس جیڑے کہندے سی مرانگے نال تیرے اجی ہونا بھی بازیاں ریانی اجی ہونا بھی پاریاں ماریاں نی جن جدو چمن وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اٹھا ریانی سچیاں کملی والے دیاں یاریاں میں علامہ حافظ طاہر نقشبندی صاحب دا شکریہ ادا کرنا انہوں دے بزرگاں دا شکریہ ادا کرنا انہوں دے بھائیاں دا بالخصوص علماء کرام دا طلباء دا اپنی بزرگاں دا نوجوان بھائیاں دا جنہاں اس محفل پاک دے پنڈال نو آباد کیتا اللہ سب دے گھراں نو آباد فرمائے دلہ نشک مصطفیٰ دنال اللہ شاد فرمائے جو سنے ہیں جو پڑھے ہیں اللہ عدد تے پورا پورا عمل کر کے اللہ زندگیاں بسر کرنے توفیق عطا فرمائے المدینہ ساؤنڈ سسٹم اللہ کریم میرے بھائی نو بار بار مدینہ پاک لے جائے بڑی محبت دے نال اپریڈ کیتا اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے وآخر دعوان سامعین محترم بس محفل تو اختتام پذیر ہو چکی ہے علامہ صاحب نے بڑے خوبصورت انداز میں خطاب کیا ہے سامعین محترم چھوٹا یہ بچہ ہے محمد عاطف والد محمد حسین اس نے قرآن پاک کی تعلیم کو مکمل کیا ہے اور میں قبلہ علامہ صاحب کی بارگاہ کے اندر درگزار ہوں کہ بچے کے سر پہ شفقت کا ہاتھ رکھیں دستار بندی فرمائیں اور اس کے لیے دعا بھی کریں اللہ تعالیٰ اس کو بعمل حافظ قرآن بنائے اور بعمل عالم دین بنائے تمام احباب کا انتہائی مشکور ہوں وقت چونکہ بہت زیادہ بیت چکا ہے لیکن چونکہ اس طرح کے پروگراموں کے اندر تھوڑا بہت بندہ لیٹ ہو جاتا ہے آپ حضرات سے معذرت خواہ ہوں بس صلی اللہ علیہ وسلم کا ایک ہی شعر ہوگا اور اس کے بعد دعا پڑھتے ہیں کرتے ہیں اور اس کے بعد انشاءاللہ لنگر شریف کا وسیع اہتمام ہے تمام احباب سے میری گزارش ہے کہ دعا کے فوراً بعد لنگر شریف ہوگا اور لنگر کے بعد فوراً انشاءاللہ پھر یہیں پہ نمازی ٹھیک ہے اذان پڑھتے ہیں اور اس کے بعد فوراً نماز عصر کی جماعت ہوتی ہے اور پھر انشاءاللہ لنگر شریف اور دعا ہوگی او سلام مصطفیٰ جان رحمت پیلا کو سلام شمع بز میں ہدایت پیلا یا الہی صدقہ آل رسول اور یہ سلام آج زانا
ہو قبول۔ سارے حضرات تشریف رکھیں، ایک مرتبہ الحمد شریف، 3 مرتبہ کل شریف والا درود پاک پڑھیں۔ استاد جو ہیں بہرہ شریف، ان کے کلام پاک ملا کر دیں۔ اور استاد محترم نعمت رسول کی والدہ مرحومہ، آپ کے سال ثواب کے لیے محفل پاک کا اہتمام تھا، اور محمد صادق صاحب کی والدہ مرحومہ کے لیے تمام احباب تشریف رکھیں اور تلاوت کریں سورۃ فاتحہ، سورہ اخلاص۔ انشاءاللہ بروز منگل 8 دسمبر صبح 10 بجے تا نماز عصر روڑی والی جو بن ہے وہاں پہ مسجد کے اندر عظیم الشان محفل پاک کا اہتمام کیا جا رہا ہے، جس کے اندر پیر محمد انور قریشی صاحب آپ کا خصوصی خطاب ہوگا، اور علامہ ضیاء المصطفیٰ سیالوی صاحب آپ ہی خطاب فرمائیں گے کلام پاک استادوں کے مل کر۔ آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی علیہ۔ یا الہ العالمین، جتنی کلام شریف پڑھی گئی جڑی من ملت دے ثواب، اور آج دیئے محفل پاک اس کے اندر تلاوت کلام مجید کیتی گئی، ہدیہ عقیدت پیش کیتا گیا، آواز و نصیحت کیتی گئی، تیری بارگاہ دے اندر پیش کرتے ہیں، شرف قبولیت عطا فرما۔ حضور نبی کریم رؤوف رحیم احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً ادباً پیش کرتے ہیں، شرف قبولیت عطا فرما۔ آپ دے وسیلہ جلیل دنا کم بیش 1,24,000 انبیاء کرام، آپ دے والدین کریمین، ازواج مطہرات، اہل بیت اطہار، صحابزادے صحابزادیاں، صحابہ کرام، صحابیات، تابعین، تبع تابعین، عام و مجتہدین رضوان اللہ علیہ مجمعین، تمام سلاسل دے بزرگان دین دی ارواح پیش کرتے ہیں، شرف قبولیت عطا فرما۔ خصوصاً خواجگان چشت اہل بیت حضور خواجگان مہرہ شریف دی ارواح پیش کرتے ہیں، منظور و قبول فرما۔ حاضرین دے جتنے عزیز و اقارب اس دنیا تو رخصت ہو گئے تمام دی ارواح پیش کرتے ہیں، منظور و قبول فرما۔ یا الہ العالمین، اس یہ پروگرام خصوصاً جنہ مرحومین واسطے سجایا گیا، یا العالمین انہاں مرحومین دی ارواح پیش کرتے ہیں، منظور و قبول فرما۔ انہاں دی قبر دی منزل آسان فرما، حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شفاعت عطا فرما۔ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں دی معافی عطا فرما کے درجات دی بلندی عطا فرما۔ یا العالمین، انہاں دی قبراں نو جنت دے باغاں چو بغیچہ بنا، جنت دی نعمتاں جنت دا لباس عطا فرمائیں۔ یا العالمین، ساڈی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائیں۔ یا العالمین، انتظامیہ نے بہت ہی خوبصورت تیرے پیارے آقا دا میلاد منایا، یا العالمین انہاں دے گھر دے اندر، مال و جان دے اندر، رزق دے اندر برکت عطا فرما، کسی دا محتاج نہ فرمائیں، پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا صدقہ کرم نوازی فرمائیں، لجپالی فرمائیں۔ اللہم انی علی تلاوت القرآن و ذکرک و شکرک و حسن عبادتک، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔